دے اندر دکھاں دے اندر تکلیفاں دے اندر صبر کرنا چاہیے۔ اللہ پاک اپنے بندیاں نو تکلیف دے کے پریشانی دے کے آزمائش کردے نے کہ میرا بندہ میری محبت دے اندر اپنے عقیدہ توحید دے اندر کنا سچا ہے تے کنا پکا ہے۔ اے تے پاجی دنیا دا بھی اصول ہے نا، جتے تعلق بہتا ہوئے محبت ہوئے پھر بندہ آزماندہ بھی کدی کدی کہ چیک تے کراں میری محبت دے نال کنی کو ہے، اے میری خاطر کی کر سکتا ہے۔ اللہ ذوالجلال نے بھی ازمائشاں کرنیاں نے، اور قرآن نے کیا ہے پتہ کمیں ازمائش کرنی ہے؟ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ، اے مسلمانہ، اے اہل حدیثہ، اے اہل توحید، اے اہل سنت، اے اہل ایمان، رب دے قرآن تے غور کرے آجے۔ فرمایا اللہ پاک نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ، اسی تو اڈی ازمائش کرنی ہے۔ یا اللہ تو اپنے بندیاں دیاں ازمائشاں کیویں کرنیاں نے؟ فرمایا بِشَيْءٍ، جویں ساڈا دل کرے اسی اونج ازمائشاں کرنیاں نے، جویں ساڈا دل کرے اونج ازمائشاں ہون گیاں۔ اور دل کرے بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ، فرمایا دل کرے تے دشمن دا خوف پا کے ازما لئیے، اور دل کرے تے غربتاں دے کے فاقے دے کے ازما لئیے، ساڈا دل کرے تے جانا دے کاٹے دے کے ازما لئیے، ساڈا دل کرے اللہ فرما لے لے میں چاہاں دے فصلہ دے کاٹے دے کے ازما لواں، مالا دے کاٹے دے کے ازما لواں، اور میں ویکھنا چاہنا اے جڑے میری ربوبیت نو منن والے نے، جڑے میری توحید نو منن والے نے، اے جنہ دا عقیدہ ہے کہ سارا کچھ رب بھی کرتا ہے، جو ہوندا ہے رب والوں ہوندا ہے، خوشیاں بھی اللہ پاک والوں آندیاں نے، غم بھی اللہ پاک والوں آندے نے۔ ہونے میرے بندے جے میں نعمتاں دتیاں نے تینا شکر ادا کیتا ہے، جے میں نعمتاں دتیاں نے تینا نمازاں پڑھیاں نے، اینا ذکر کیتا ہے، اینا صدقہ و خیرات کیتے لے، اینا دعاواں منگیاں لے، اینا زکاتاں دتیاں لے، اینا عمرے کیتے لے، اینا حجاں کیتیاں لے، اور اللہ پاک فرماندے نے میں ازمائش بھی کرنا چاہنا، جے میرے بندے تے ماڑے دل آ جان تے میرا بندہ کی کرے گا، میرے بندے تے غربتاں جان تے میرا بندہ کی کرے گا، میرے بندے تے بیماریاں جان تے میرا بندہ کی کرے گا، میرے بندے تے ڈنگ ماڑے آ جان کیا میرے در تے روے گا کہ میرا در چھٹے گا، توحید تے قائم روے گا کہ توحید چھڑ دے گا، سجدے کرے گا، میرے کھڑ دعاواں کرے گا، میری عبادتاں کرے گا کہ غیر اللہ دے نام تے غیر اللہ دے در تے ٹھوکراں کھائے گا، تے جڑے اللہ دے آئے اللہ دی آئی ازمائش اللہ والوں آئی تکلیف دے صبر کر جان گے، اللہ پاک فرمانے لے وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ فرمانے جنہاں نو میں آزمایا
میں خوف دے کے بھوک دے کے جان مال فصلوں میں نقصان دے کے تے جڑے صبر کر جان گے انہاں لئی میں رب نے خوشخبریاں بنا دتیاں نے جڑے اللہ پاک والوں آئیاں آزمائشاں اللہ پاک والوں آئیاں تکلیفاں تے صبر کر جان گے اللہ پاک نے انہاں بندیاں لئی خوشخبریاں بنا دتیاں نے انہاں بندیاں لئی رب نے اپنے انعام بنا دیتے نے کیویں بنا دیتے نے اللہ پاک نے کچھ بیماریاں کچھ تکلیفاں کچھ پریشانیاں دے اپنے انعامات دا اعلان کیتا ہے اپنے رحمت دا اعلان کیتا ہے اب ویکھو نا کائنات دے سردار پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم ایک کوٹ نہال سے بچا کی ضلع ننکانہ دی زندہ دل جماعت اور حضرت قاری ابو بکر صدیق صاحب حافظہ اللہ اور انہاں دے رفقا دی بڑی خوبصورت سجائی ہوئی مجلس اور انہاں دے ساتھی بزرگ بھی جوان بھی بچے بھی اللہ سارے دی محبت نو محنت نو کوشش کاوش نو قبول فرمائے جویں ذوق نال بہ گئے دے وے ذوق نال تسی تھوڑی دیر میری گلاں سنیاں نے میں چند منٹاں دے اندر بہت ساری حدیثاں اللہ دی توفیق نال پڑھنیاں نے آ سن لو پہلی حدیث کائنات دے سردار پیغمبر نے فرمایا اللہ پاک جنوں اکھاں دی نعمت نہ دے جنوں اللہ نبی نہ پیدا کر دین یا اکھاں دے کے بعد دے اندر اللہ پاک نبی نہ کر دین اکھاں دا نور نہ دین اکھاں دی نعمت نہ دین اکھاں دی نعمت بہت بڑی نعمت ہے رب نے نعمت یاد بھی کرائی ہے فرمایا لم نجعل لہ عینین اللہ فرمان لے حضرت انسان میں تینوں اکھاں دا نور عطا فرمایا میں تینوں دو لٹاں میں تینوں دو بلب عطا فرمائے لے میرے پیغمبر نے فرمایا اللہ پاک جنوں اکھاں دی نعمت نہ دے اللہ پاک جنوں اکھاں تو نبی نہ پیدا کر دے یا بعد دے اندر اللہ اکھاں تو نبی نہ کر دے او اس نعمت دے صبر کر جائے اللہ دے فیصلے تے راضی ہو جائے اللہ دی نافرمانیاں نہ کرے منہ وچوں اللہ دی نافرمانی والے بول نہ بولے اے نہ کہ پتہ نہیں میں رب دا کی وگاڑیا میں رب دا کی نقصان کیتا ہے میں کیڑے ڈے گناہ کیتے نے اے اللہ دا شکوہ نہ کرے اللہ دا گلہ نہ کرے اللہ دی نافرمانی تے ناراضگی والے بول اپنی زبان تے نہ لے آوے بلکہ الحمدللہ پڑھ جائے صبر کر جائے تے صبر دا معنی ہے اللہ دے فیصلے نو راضی ہو کے من لینا کہ تے رب دا حکم ہی ہے اے تے میرے رب دا فیصلہ ہی ہے میرے پیغمبر نے فرمایا جڑا نبی نہ بندہ صبر کر جائے گا اللہ اکھاں دے بدلے جنت عطا فرما دے گا جے نعمت بڑی ہے نا رب دیتی نہیں تے نام بھی بہت بڑا ہے وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ پاک نے خوش خبریاں رکھی ہیں صبر کرنے والے بندے علیہ میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ پیٹ دا مریض بن جائے ہر دوجا بندہ میدے دا مریض ہے ہر دوسرے بندے نو پیٹ دی تکلیف ہے میدے دی تکلیف ہے تے میرے پیغمبر نے فرمایا جس بندے نو پیٹ دی تکلیف ہے اور پیٹ دی تکلیف جنوں موت آ گئی پیٹ دی تکلیف دے اندر ہی رب نو پیارا ہو گیا ہے شرط ہوئی ہے اے جڑا بیمار بندہ ہے بھاجی ایتھے آ جاؤ اے جڑا بیمار بندہ ہے میدے دا مریض بندہ ہے اے رب دا شکوہ نہ کرے اے رب دیاں بغاوتاں نہ کرے اے رب دے گلے نہ کرے صبر کرے اللہ دے دکھاں دے اندر بھی صبر دے دامن نو نہ چھڈے الحمدللہ زبان تو نہ چھڑے اے سونیا نمازہ نہ چھڑے زبان تے نہ شکری تے لب دیا نہ فرمانی والے جملے نہ لے آئے اللہ پیٹ دی بیماری میں جڑا بندہ فوت ہو جائے گا اللہ ذوالجلال اس بندے نو شہادت دا درجہ عطا فرما دین گے پیٹ دی تکلیف وچ موت شہادت دا درجہ ہے اور حضرت
علامہ عبدالعظیم المنذری رحمت اللہ علیہ نے الترغیب والترہیب جلد 2 باب کتاب الجہاد دے اندر تقریباً 26 قسم دے بندے نقل کیتے نے جڑے مردے تے تبھی موت نے اللہ انہاں نوں شہادت دا درجہ عطا فرما دے۔ جڑا نیک بندہ پانی میں ڈوب کے مر جائے، آپ نہ چھال مارے، آپ خود کشی نہ کرے، قدرتی پانی وچ موت آ گئی، کدے ڈگیا یا کشتی ٹوٹ گئی، پانی وچ ڈوب کے جڑا بندہ فوت ہو جائے گا اللہ قیامت نو شہیداں وچ کھڑیاں فرما دین۔ جڑا بندہ جل کے فوت ہوئے گا، ملازم فیکٹری نو اگ لگ گئی، مکان نو اگ لگ گئی، گڈی نو اگ لگ گئی، نیک مومن ہے، اس حال وچ موت آ گئی، اللہ اس موت نو دے لئی شہادت بنا دین۔ اور سونیا دکھاں وچ رب دے نام ہے، میرے پیغمبر نے فرمایا جڑی بی بی پیدائش بچے دی پیدائش دے ویلے فوت ہو جائے، کیونکہ بڑی تکلیف دا ویلا ہے، اے بڑا اوکھا پیندا ہے پیدائش دا ویلا، اور رب نے ماں دا مقامی تعالی بنایا ہے کہ تیری ماں تیرے جمن دیاں تکلیفاں برداشت کر دیے، وہن نالا وہن، اور تیری ماں دکھ تو دکھ اٹھاندی ہے، تکلیف تو تکلیف اٹھاندی ہے۔ جگاں دے پیر تے رب دے حبیب نے فرمایا جڑی بی بی بچے دی پیدائش دے ویلے فوت ہو جائے گی، اللہ ذوالجلال اس بی بی نو کل قیامت والے دن شہیداں دی صف وچ کھڑیاں فرما دین گے، او بشر صابرین، جنہوں رب نے دماغ دی نعمت نہیں دیتی، پاگل بندہ پیدا ہویا ہے یا بات دے اندر پاگل ہو گیا ہے، آپ دیکھیں نا پاگل بندیاں نو اللہ نے زبان تے دیتی ہے، کان تے دیتے نے، ہاتھ پیر سارا کوئی دیتا ہے، دماغ نہیں تے ہاتھ بھی چج نال کم نہیں کردے، زبان دا استعمال بھی غلط، کنا دا استعمال بھی غلط، اوے کپڑے پائے لے نہیں پائے پتہ ہی کوئی نہیں، رب نے جے دماغ دی نعمت نہیں دیتی تے رب نے نام رکھیا ہے، اللہ پاک پاگل بندے دا گناہ ثواب لکھ دے ہی کوئی نہیں، اللہ ایسے بندے نو بغیر حساب تو جنت دا مالک بنا دین گے، اللہ ایسے بندے نو بغیر حساب تو جنت دے دین گے۔ اے دکھاں دے اندر رب دے نام کی نے، تکلیفاں ہون وبشر صابرین، اللہ پاک دے نام کی نے، میرے پیغمبر نے فرمایا جڑے بندے تے غربتاں آ جان، فاقے آ جان، ڈنگ ماڑے آ جان، دکانداری ہو نہیں رہی، زمیناں وچ گھاٹے پے گئے، فصلاں وچ گھاٹے پے گئے، او میاں مال کٹ گئے، نقصان ہو گئے نے، بندہ لے گئے، بندہ مومن ہے، اللہ والا ہے، اللہ پاک دیاں باتاں کرن والا، ڈنگ ماڑے آ گئے، غربتاں آ گئیاں، فاقے آ گئے، اے بندہ دو کام نہ کرے، کنے بولو یار سمجھ آ رہی تے بولو کنے، جندے تو غربت آ جائے کنے کام نہ کرے، دو کام کیڑے، ایک اللہ پاک دا شکوا نہ کرے تے دوجا لوگاں کولو سوال نہ کرے، اپنی غربت رب اگے روندا ہے، دعا کردا ہے، مگر لوگاں دے سامنے اپنا پیٹ ننگا نہیں کردا، سوال نہیں کردا، سوالی نہیں بندا، غربت دے اندر صبر کردا ہے، غربت دے اندر گزارے کردا ہے، تے اونجے گل دس کا سونیا امیر کون بناندا ہے، جنہاں دا کیتا ہے بولو، تے غریب کون بناندا ہے، اور رزق تھوڑا دے تے کندیاں مرضیاں، نیال سنگھ والے بولو، یار بچے کی والے بولو، رزق زیادہ دے تے کندیاں مرضیاں، امیر بناوے تے اللہ، غریب بناوے تے اللہ، تھوڑا دے تے اللہ، زیادہ دے تے اللہ، او فیصلہ بادی رب دا ولی تاں ہی کہندا سی، بابا جی سید الفضل رحمت اللہ علیہ تڑپ تڑپ کے توحید دا ترانہ گایا کرتے سن، اور کدے گزر مطابق بھی بہت مشکل
کدے اگے ورتانوں تے چھڑنا ہے نہ دیوے تے چاندی دی چھاپ کدرے کدے سونا گل پانوں تے چھڑنا ہے کدے ٹاکیاں پاٹیاں گل اندر کدے ریشم ہنڈانوں تے چھڑنا ہے دل کرے پیغمبر نو روگ لاوے تندرستی پھرانوں تے چھڑنا ہے اور تندرست جے کسے نو عقیدہ بنا تندرست جے کسے نو اے رب رکھے نہیں کر کوئی اس نو بیمار سکدا غلط آخ دینے جھوٹ بول دینے کوئی لیک وچ میک نہیں مار سکدا ادھے اللہ پاک دیاں مرضیاں اور کئیاں نو رب اتنا دے وے میرے بزرگو ادھر ویکھے آدھے اور کئیاں نو رب اتنا دے وے تے بس بس کرن زبانوں اور کئیاں نو رب کچھ نہیں دیندا تے ایویں ہی جان جہانوں عجائب نے ماجہ پڑے میرے پیغمبر نے فرمایا جنہیں تے پھاکے آ جان غربت آ جان اور رب دا شکوہ بھی نہ کرے اور رب دا گلا نہ کرے تے لوگاں کولو سوال بھی نہ کرے اپنی غربتاں تے صبر کر جائے ادھر ویکھی اپنی غربتاں تے صبر کر جائے اللہ دے فیصلے تے راضی ہو جائے اور ڈانگ جویں دلے ہوئی گزار جائے ویلے جویں گزر دینے انجی گزار جائے میرے پیغمبر نے فرمایا ایسا غریب بندہ جدو اللہ پاک تے دربار میں جائے گا اللہ انو گناہاں تو انج پاک کر دیں گے جویں معصوم بچہ دنیا تے آئے او گناہاں تو پاک ہوندا ہے او دے پلے کوئی گناہ نہیں ہوندے جدو غریب بندہ غربتاں دے اندر صبر کرن والا نیک غریب اللہ دے دربار میں جائے گا اللہ انو گناہاں تو معصوم کر دیں گے جے غربت دے تے رب دا انعام بھی ہے تائیں تے میرے پیغمبر نے فرمایا اے امیر بندیاں نالو غریب بندے 500 سال پہلے جنت ٹر جان گے اور غربتاں وچ رب دے او تائیں تے نا جگاں دے پیر وی دعا کریا کردے سن اللہم احینی مسکیناً وامتنی مسکیناً واحشرنی فی زمرۃ المساکین میرے نبی دعا کریا کردے یا اللہ میں نو زندہ رکھی تے مسکین بندے اندے اندر یا اللہ میں نو دنیا تو لے جائیں تے مسکینی دی حالت دے اندر اور کل قیامت والے دن میرا انجام بھی غریباں وچ کر دئی میرا انجام بھی ماڑے تے مسکین بندے اندے اندر کر دئی اے غربتاں دے اندر رب دے نام بھی بڑے لے غربتاں دے اندر اللہ دے مہربانیاں بھی بڑیاں لے سچ فرمایا رب دے قرآن نے وَبَشِّرِ الصَّابِرِينَ